تو 15 منٹ واسطے نوجوان سکالر محترم المقام حضرت مولانا محمد عثمان شاکر صاحب وہ بیان فرمان گے۔ میں ایک عرض کرنا جو تسلیم کر لو، میں ایک عرض کرنا جو تسلیم کر لو، دلاتے دماغا دی تفہیم کر لو، میں ایک عرض کرنا جو تسلیم کر لو، دلاتے دماغا دی تفہیم کر لو، اس آوارہ زندگی ترمیم کر لو، جمعیت بنا لو تے تنظیم کر لو، میں خطرے دی گھنٹی نو کھڑکار آجے، سنبھل جاؤ نازک وقت آرے آجے، اے تبلیغی جلسہ کرایا نہیں جاندہ، کتے نام سنت دبایا نہیں جاندہ، تے حق کلمہ موتھی علایا نہیں جاندہ، ہاں قرآن پڑھ کے سنایا نہیں جاندہ، تے ہر تھاں تے بے دین دا زور ہو سی، اکیلا مسلمان کمزور ہو سی، مسلمان تائیں میں دیواں توجہ، اٹھو ملک خاطر کھڑے ہو کے سجو، بچا لو غرق ہوں دے بیڑے نو بچو، ہاں بن کے مجاہد شیراں گجو، زماندار اسلام دی سر کدیو، ہاں دشمن دی آنکھ وچ تساں رڑ کدیو، تساں ہو بدر دے بہادر سپاہی، فتح تو سقیس روکی سرات پائی، تساں سر کشان دی سکردن جھکائی، ہاں توحید سیکھوں نگوں نے پھیلائی، سمندراں گھوڑے تساں واڑ دیتے، جہاز اپنے ہاتھی تساں ساڑ دیتے، تساں بت شکن منہ ڈاٹے ہو سارے، تساں لات عزا نمارے کلہاڑے، تساں غزنوی دے ہو ساتھی پیارے، مندر سومنات دے ٹائیں مینارے، میں جتنے بھی کیتے، میں جتنے بھی کیتے کنائے اشارے، مسلمان سارے تسی ہو پیارے، تے ہر مار کے دے تساں جان سارے، تساں جان دیتی تساں گرنے وارے، آج بھی ضرورت ہے، آج بھی ضرورت تہاڈی دوبارہ، نہ رکھنا کسی تے بھروسہ سہارا، تساں تے ہے اسلام دا بوجھ بارا، پھڑو جھنڈا مارو کٹے ہو کے نعرہ، تے گرما امیدہ نہ ہووے نہ ٹھنڈا، اے جھنڈا تہاڈا ہے تاریخی جھنڈا، تساں نے سکاوے نو آباد کیتا، تے دشمن اللہ دے نو برباد کیتا، ہاں امداد دیتی جدو
محمد دی امت جدوں جیندی آگی او دے حکم چل دے او دی بادشاہی سی ایمان محکم اللہ تے او نادا تے کوئی تیر او نادا سی خالی نہ جاندا او دے حکم باجو نہ کوئی پیر چاندہ محمد سی سالار جس کا رواندہ او سن لے کے لشکر جڑی طرف چڑھ دے پہ پتھر بھی کلمہ شہادت دا پڑھ دے اساں جال بولے دولت دی خاطر اساں جال بولے دولت دی خاطر غریبان کھانے عظمت دی خاطر تے فتوے لگانے شہرت دی خاطر خدا نو بلانے رشوت دی خاطر امیران آمدہ امارت دا چسکا صدر تائیں اپنی صدارت دا چسکا شریران رہندہ شرارت دا چسکا امیران اپنی امارت دا چسکا بس اپنے لکھنے سب خیر تھی وے تے ملت دا کیے مرے پاوے جیوے او کامل مسلمان او سن حجازی جو چل دیا تیغا چپکے نمازی او ناندی انوکھی آگی عشق بازی سچمدی او ناندے قدم سرفرازی اساں پھل کاغذ دے خوشبو کوئی نہیں مسلمان والی جئی خو کوئی نہیں جوامنا سنگاری ہے اٹھ دی جوانی اندر عیش عشرت تے ایمان جانی مچھاں ڈاڑی چٹلا یا پوڈر چپانی پہچانے نہ کوئی جنا کے جنانی دنے رات بہ کے جنا تاش کھیلے شریعت تو بیزار دنیا تو چلے ولو دین ریا ولو دین ریا جے انجی کنارا ابے میں کھلو گے حشر نو نظارہ منادی کرے گا محمد پیارا اے امت نہیں میری اے پروردگارا جنا دنیا اندر مینو چھاڑ دیتا اج امت چونا نو میں کاٹ دیتا میں خادم نبی دا دینا گاں دہائی حجے وے لہے گا جے کر لو کمائی محمد نبی نال جس یار لائی حشر نو بھی او سے دیوانی رہائی کسے پیر مرشد سہارا نہیں ہونا کملی والے نو چھڑیاں گزارا نہیں ہونا فقیرہ نہ آئے صدا کر چلے ہیں میاں خوش رہو ہم دعا کر چلیں والسلام